اپنی حاضری حضور کھڑی دے شہنشاہ دے صدقے پیش کرنا صلی علی نبینا صلی علی محمد کنا باجوں سننے والا کنا باجوں سننے والا تکدا بن ننا باج زبان کلام کریں دا نہ اس پائی پینا آپ مکانوں خالی اس تھی آپ مکانوں آپ مکانوں خالی اس تھی کوئی مقام نہ خالی آر ویلے آر چیز محمد رکھدا نتا سنبھالی تے میری سرکار کھڑی فرماندے نے ہویا سوار برا کے اتے ہویا سوار ہویا سوار برا کے سلطان عرب دا چائیں باغ محبت والی ٹرے رات طلب دا سے سنگار کیتے اوران سے سنگار سے سنگاری کیتے اوران سے سنگار کیتے منگل گاون اے کھلیاں آج جنجاں دا لاڑایا مال مال رکھو گلیاں
تے میری سرکار کڑی فرماندے نے ہوندی قوت زور نہ لایا ہوندی قوت ہوندی قوت زور نہ لایا باٹے من رضائی پانی باجی پیاسے چل لے اے دین دنی دے سائیں آل نبی صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار کھڑی فرماندے نے یا نبی اللہ جی آل نبی اولاد علی دی آل نبی آل نبی اولاد علی دی سیرت شکلا او نادی نام لیا لکھ پاپ نہ رہندے میل اندر دی جاندی میں نا تلکنا رستہ میں نا تلکڑی رستہ کیوں کر رہے سنبھالا تکے دیون والے بوتے تو ہاتھ پکڑنا والا تے آپ فرماندے نے روڑے جاز لگاوے بنے روڑے روڑے جاز سرکار کھڑی فرماندے نے پیرا شاہ غازی دمڑی علی سرکار روڑے جاز لگاوے بنے آری مشکل آل کردہ لاڑ لگے دا شرم تسانو اے پاک شہید مردان